پاکستانی سیکیورٹی فورسز دے ہتھوں گرفتار خارجی عمر دین عرف جذبہ دا اعترافی بیان سامنے آ گیا۔ اسی حوالے نال سانوں شاہد ثقلین، سینئر اینکر پرسن تے تجزیہ کار نے جوائن کیتا ہے۔ شاہد ثقلین صاحب، ایہہ دسو کہ ایہہ معلومات موصول ہوئیاں نیں کہ فتنہ خوارج نوں افغانستان توں مالی معاونت ملدی ہے، کی کہو گے؟ جی بالکل، ایہدے ہن بالکل واضح ثبوت موجود نیں، کیونکہ پہلا ساڈا رابطہ منقطع ہو گیا ہے، اسے طرح عام خبر۔ ہیلو۔ جی شاہد ثقلین صاحب، میں پچھ رہیا سی کہ ایہہ معلومات موصول ہوئیاں نیں کہ فتنہ الخوارج نوں افغانستان توں مالی معاونت ملدی ہے، ایہدے اُتے کی کہو گے؟ جی، بالکل ایہی ہے کہ پہلی دفعہ نہیں، بلکہ جتنے وی خارجی دہشت گرد جیہڑے اوہ گرفتار ہوندے نیں یا اوہناں دے اعترافی بیان سانوں ویکھن نوں ملدے نیں، اوہدے وچ واضح طور تے جیہڑے خارجی دہشت گرد نیں، اوہناں نوں افغانستان توں نہ صرف جیہڑا ہے اوہ سپورٹ مل رہی ہے، چاہے اوہ کالز دی صورت وچ یا ایمونیشن یا اسلحے دی صورت وچ، بلکہ اوہناں نوں مالی معاونت وی ہوندی ہے اور اسی چیز دا اوہناں نوں لالچ دتا جاندا کہ جی اوہناں نوں پیسے دتے جاندے، اوہناں نوں مالی معاونت کیتی جاندی، اوہناں نوں مختلف طریقیاں نال جیہڑا ہے اوہ سپورٹ ملدی ہے۔ اوہناں دے جیہڑے ہینڈلرز نیں، اوہ ظاہر ہے اوتھے افغانستان وچ وی موجود نیں تے اوہناں نوں اوتھے ٹریننگ وی دتی جاندی، فیر ٹریننگ دے بعد جیہڑا ہے اوہ ایتھے آ کے سارا کجھ کردے نیں۔ اسی طرح دا ایہہ بیان وی سامنے آیا ہے، جیہدے وچ اوہ دس رہیا ہے کہ جی سانوں نہ صرف ٹریننگ دتی گئی، بلکہ میرے جیہڑے والد سن اوہ وی، اور اوہدے علاوہ ایہناں دے تے پوری پوری فیملیز جیہڑا ہے اوہ اس کم وچ ملوث ہوندے نیں۔ تے اوہ کہندے نیں کہ جی اوہناں دے والد ایہہ کم کردے سن، فیر ایہہ اس معاملے چ آیا اور اوہدے بعد جیہڑا ہے اوہناں نے ایتھے پاکستان وچ مختلف کارروائیاں دا وی اس شخص نے ذکر کیتا اور دسیا کہ جی جیہڑا ہے مختلف مقامات تے جیہڑے حملے ہوئے، اوہناں دی وی ڈیٹیل اس نے دسی۔ تے نال نال ایہہ وی دسیا کہ اوتھے جیہڑے خارجی نیں، اوہ جیہڑے لڑکے ہوندے نیں، اوہناں نال، نوجوان لڑکے، اوہناں نال غیر اخلاقی سرگرمیاں چ وی ملوث نیں۔ اوہدے علاوہ سمگلنگ وی کردے نیں، کیونکہ تہانوں پتہ ہے کہ افغانستان وچ جیہڑا اک افغان طالبان دا رجیم ہے، ایہہ پورا جیہڑا ہے سمگلنگ دے جتنے وی اوہ معاملات نیں، اوہدے وچ انوالو ہے اور ایہناں دی جتنی وی ریونیو جنریشن ہے، اوہ سمگلنگ دے ذریعے، منشیات دی سمگلنگ دے ذریعے یا ایہناں طریقیاں دے نال ہوندی ہے۔ تے اوہدے وچ ایہی اعترافی بیان وچ ہے کہ جی ایہہ لوک جیہڑا ہے غیر اخلاقی سرگرمیاں دے وچ ملوث نیں اور جتنے وی ایہناں دے معاملات نیں، اوہ پاکستان دے خلاف نیں اور ایہناں دی کوشش ہوندی کہ ایہہ جیہڑے پاکستان دے دشمن نیں، اوہناں توں پیسے وغیرہ لے کے، اوہناں توں مدد لے کے جیہڑا ہے پاکستان وچ معاملات ڈی سٹیبلائز کرن وچ یا پاکستان وچ دہشت گردی وچ جیہڑا ہے ایہہ لوک انوالو نیں اور اسی سلسلے دی اک کڑی ہے جیہڑا ہن بیان جیہڑا ہے اوہ سامنے آیا۔ اچھا، شاہد ثقلین صاحب، تسی کی سمجھدے ہو کہ آئندہ آن والے دناں چ کوئی ہور وی اس طرح دے اعترافی بیان یا کوئی اس طرح دی سرچ آپریشنز ایکسپیکٹڈ نیں کہ ہور وی خارجی پھڑے جان گے؟ تے نال دوسرا وی دسو کہ افغانستان کی چاہندا ہے، کیوں نہیں اوہ بندے دا پتر کیوں نہیں بن رہیا اوہ؟ دیکھو، ایہدے وچ تے کوئی شک نہیں کہ ساڈے جیہڑے فورسز نیں، اوہ انٹیلیجنس بیسڈ آپریشن روز کر رہے ہوندے نیں اور تہانوں روز ایہہ خبراں سنن نوں ملدیاں نیں کہ جیہڑے فتنہ الخوارج دے دہشت گرد نیں، اوہ جہنم واصل ہوئے نیں یا کجھ گرفتار ہو جاندے نیں۔ تے جیہڑی گل ہے، اوہ تے دہشت گردی دے خلاف تے ساڈے جیہڑے فورسز نیں، اوہناں دی جنگ جاری اور جنگ جاری رہے گی جدوں تک انشاءاللہ ایہناں دا خاتمہ نہیں ہوئے گا۔ اور جنگ جاری رہے گی تے ایہہ فیر ہلاک وی ہوندے نیں، اوہدے علاوہ گرفتار وی ہوندے نیں اور گرفتار ہون گے تے اوہناں دے سٹیٹمنٹس وی یقینی طور تے سامنے آن گے۔ اور ہر سٹیٹمنٹ وچ ایہی ہوئے گا کہ جی پاکستان دے خلاف کس طرح سازش کیتی جاندی ہے، کس طرح پاکستان دے خلاف جیہڑا ہے اوہ ہینڈلر جنہاں نوں استعمال کردے نیں اور ایہہ صرف محض چند ٹکاں دی خاطر جیہڑا ہے اوہ پاکستان دے خلاف دہشت گردی وچ جیہڑا ہے اوہ انوالو نیں۔ اور ایہہ آن والے دناں چ وی جیہڑا ایہناں دے خلاف کارروائیاں نیں، اوہ انشاءاللہ ساڈے فورسز جس طرح پہلے وی ایہناں دے خلاف آپریشن کر رہے نیں، اوہناں دے خلاف جیہڑا ہے اوہ آئندہ وی آپریشن ہون گے۔ جتھے تک گل ہے افغانستان دی جیہڑی طالبان رجیم ہے، اوہ ایہناں دے خلاف ایکشن کیوں نہیں کردا؟ ویکھو، پاکستان دی ایہہ پہلے دن توں کوشش ہے کہ جی اوہ طالبان رجیم نال گل بات کر کے اوہناں نوں اس گل دے اُتے جیہڑا ہے اوہ قائل کرے کہ جی ایہہ دہشت گردی واسطے تہاڈی سرزمین استعمال ہو رہی ہے، اور نہ صرف پاکستان دے خلاف بلکہ پورے جیہڑا خطہ ہے، اوہدے جتنی دہشت گردی ہوندی سانوں ویکھن نوں ملیا مختلف ممالک وچ، اوہ افغانستان دی سرزمین استعمال ہوئی۔ تاں اوہدے بعد جیہڑے افغان طالبان رجیم ہے، اوہ کیونکہ بہت ہی گروپس وچ تقسیم ہے، مختلف اوہناں دے جیہڑا ہے اوہ دھڑے نیں، اوہناں دی کوئی اک گل نہیں ہوندی۔ پاکستان جیہڑا دو دفعہ ڈائیلاگ وی کر چکا ہے اوہناں افغان طالبان رجیم نال۔ اور ڈائیلاگ دے درمیان وی جیہڑے اوتھے دوران وی جتنے وی لوک اوتھے ڈائیلاگ وچ پاکستان دی طرف کول موجود سن، اوہ وی ایہہ جیہڑا ہے ایہہ گل کردے نیں اور اوہ ایہہ دسدے نیں کہ جی اوتھے جس ٹائم ایہناں نال کوئی گل بات ہوندی سی، ایہہ کسے گل تے راضی ہو جاندے سن تے بعد وچ ایہہ فون کال کردے سن باہر نکل کے اور ایہناں نوں سمجھ نہیں آ رہی ہوندی سی۔ پچھے ہینڈلر نال یا جیہڑے ایہناں دے باقی لوک سن، اوہناں نال گل بات کر کے واپس آندے سن تے ایہناں دا جیہڑا معاملہ ہوندا سی، اوہ تبدیل ہوندا سی۔ اس واسطے ایہہ کسے اک موقف تے قائم نہیں۔ دوجا معاملہ اے کہ ظاہر ہے ایہناں دا گٹھ جوڑ ہے، جیہڑی ٹی ٹی پی ہے، اوہدے بہت سارے لوک جیہڑے اوہ جیہڑی تحریک طالبان افغانستان ہے، ٹی ٹی اے، اوہدے وچ موجود نیں اور اوہناں دے اوہناں نال تعلقات، ذاتی نوعیت دے تعلقات وی ہن۔ اور ظاہر ہے کیونکہ ایہہ دہشت گرداں دا اک دوجے نال گٹھ جوڑ وی ہوندا ہے۔ ایہہ سارے معاملات نیں جس وجہ توں جیہڑی افغان طالبان رجیم ہے، اوہ ریلکٹنٹ ہے، اوہ نہیں کر رہیا کارروائیاں ایہناں دے خلاف۔ اور اسی وجہ توں تہانوں پتہ ہے کہ پاکستان نے ہمیشہ عالمی فورمز دے اتے جیہڑی وی جیہڑا ہے جگہ ہوندی ہے، اوتھے پاکستان اپنے ثبوت وی دیندا ہے اور پاکستان نے پوری دنیا نوں دسیا ہے کہ جی اوتھے دہشت گرد موجود نیں، دہشت گرداں دے پناہ گاہواں نیں، دہشت گرداں نوں اوتھے ٹرین کیتا جاندا ہے، افغانستان دی سرزمین استعمال ہوندی ہے، نہ صرف پاکستان دے خلاف، خطے دے خلاف، بلکہ پوری دنیا چ تہانوں ویکھن نوں ملدا ہے کہ چاہے امریکہ چ دہشت گردی ہووے، چاہے کینیڈا چ یا کسے دوسرے ملک چ اگر اس طرح دے معاملات نظر آندے تاں اوہدے چ افغانی شامل ہوندے نیں۔ تے ایہہ سارے معاملے پاکستان جیہڑا ہے اوہ مختلف مواقع تے دنیا دے مختلف وڈے فورمز دے اتے، چاہے اقوام متحدہ ہووے یا چاہے جتھے وی، ایہہ اپنے ثبوت پاکستان پیش کر چکا ہے۔ لیکن جیہڑا افغان طالبان رجیم ہے، کیونکہ اوہناں دی اسے دے وچ ہی معیشت اوہناں دی چل ہی اسے دہشت گردی نال رہی ہے، معیشت اوہناں دی چل ہی اسے سمگلنگ نال رہی ہے اور ایہناں معاملات وچ اوہ ڈالر کماندے نیں، پیسے کماندے نیں۔ تے اس واسطے جیہڑا ہے اوہ ایہناں دہشت گرداں دے خلاف کارروائی کرن وچ جیہڑا ہے اوہ ریلکٹنٹ نیں اور اوہ کارروائی نہیں کردے۔ اچھا، ایہہ وی دسو کہ شاہد سیٹلین صاحب کہ جیہڑے ہن خارجی کمانڈر، ایہہ اک سائیڈ تے کہندے نیں اسی بڑے نام نہاد مسلمان وی ہاں، تے اس توں بعد اسلام دے اندر تے اس طرح دی کوئی ٹیچنگز تے کوئی تعلیمات نہیں نیں کہ تسی جناب والا کسے دا قتل کرو۔ ایہہ تے اپنے مسلمان بھائیاں دے قتل کر رہے نیں، فیر اوہ وی جیہڑا ہے اوہ فنڈنگز لے کے جیہڑے ہن اوہ غیر مسلماناں کولوں۔ دیکھو، ایہناں نے نا، ایہناں دی اپنی اک ایکسپلینیشن ہے یا ڈیفینیشن ہے، ایہہ اپنا اسلام اک جیہڑا ہے اوہ کرنا چاہندے نیں نافذ پوری جیہڑا ہے اوہ خطے تے۔ اور ظاہری گل ہے، ایہہ تے تہانوں پتہ ہے کہ جس طرح میں پہلے وی دس رہیا سی کہ ایہناں دے جیہڑے ہینڈلرز نیں اوہ تے مسلمان ہی نہیں۔ ایہہ تے ساری فنڈنگ اسرائیل کول اور بھارت کول آ رہی ہے ایہناں نوں۔ تے ظاہری گل ہے، اوہناں نے جیہڑا ایہناں کول کم کرانا ہے، اوہ مسلماناں دے خلاف ہی کرانا ہے۔ ایہہ نہیں ہو سکدا کہ جی ایہہ کسے ہور جگہ تے جا کے کوئی کارروائی کر دین یا کسے ہور ملک چ جا کے کر دین۔ تے ایہہ تے مسلماناں دے خلاف کارروائیاں کردے نیں، کیونکہ ایہناں دے ہینڈلر یا ایہناں دی فنڈنگ کرن والے اوہ مسلماناں دے دشمن نیں، پہلے دن توں اوہ دشمن نیں اور ہن وی اوہ دشمن نیں۔ تے اس واسطے ایہناں دے جتنے وی ہینڈلرز نیں اور ایہناں دے جیہڑا مذہب دا لبادہ اوڑھیا ہویا ہے، ایہہ لوک تے مسلمان یا ایہناں دی تے دین دے نزدیک کوئی نہیں گزرے۔ ایہناں دے وچ بہت سارے ایسے لوک نیں جیہڑے جدوں آپریشن ہوندے سن ساڈے ملک وچ، ایہہ مارے جاندے سن تے ایہہ تے بعد وچ پتہ چلدا سی کہ اوہ تے مسلمان ہی نہیں، کیونکہ اوہدے تے مسلمان والی کوئی صورتحال ہی نہیں ہوندی سی جس وقت اوہدی باڈی ملدی سی۔ اس واسطے ایہہ لوک جیہڑے نیں، ایہہ صرف ایہناں نے لبادہ اوڑھیا ہے اسلام دا، صرف ایہہ نام نہاد مسلمان نیں یا ایہہ مسلماناں نوں صرف ورغلان واسطے یا نویں نسل نوں۔ بالکل شاہد سیٹلین صاحب، جس تسی ایہہ ٹرم یوز کیتی ورغلان والی، خارجی کمانڈر شریعت دے ناں تے ورغلا وی رہے نیں، کنا الارمنگ سچویشن ہے جیہڑی ینگ جنریشن آ رہی ایہناں دے واسطے؟ ینگ جنریشن واسطے ایہہ تے بہت اللہ دا شکر ہے کہ ساڈی ینگ جنریشن ہے، اوہ اس چیز دی اوہناں نوں جیہڑا ہے اوہ پہچان وی ہے اور ساڈے جیہڑے ملک دی قیادت ہے، چاہے اوہ سیاسی ہووے، عسکری ہووے، اوہناں دی اک کوشش وی ہے مختلف طریقاں نال اور ایہناں دے مختلف بیانات جیہڑے تہانوں ویکھن نوں ملدے نیں، اوہدے ذریعے اوہ اس چیز نوں واضح جیہڑا ہے دکھا وی رہے ہوندے نیں میڈیا تے کہ ویکھو جی، ایہہ جیہڑے لوک نیں، ایہناں دا اس چیز نال کوئی تعلق نہیں۔ اس واسطے ساڈی جیہڑی نوجوان نسل ہے، کیونکہ اوہ ٹیکنالوجی اور ایہناں چیزاں کول بہت زیادہ اویئر ہے اور اوہناں نوں ایہہ واضح ہے کہ ایہہ جیہڑے لوک نیں، ایہناں دا تے دین نال یا ایہناں چیزاں نال کوئی تعلق نہیں ہوندا۔ ایہناں وچاریاں دے ہتھے اوہی نوجوان لگدے نیں جیہڑے یا تے بے روزگار ہوندے نیں اوتھے، یا جنہاں دی تعلیم نہیں ہوندی، یا جنہاں نوں ظاہری گل ہے بچپن توں اوہ ایہناں دے نال ہی اوتھے ہوندے نیں۔ اس وجہ توں کجھ لوک جیہڑا ہے اوہناں دے ہتھے چڑھ جاندے نیں۔ تہانوں ویکھن نوں ملیا ہوئے گا کہ اللہ دا شکر ہے جیہڑے دہشت گردی دے یا جتنے فتنہ الخوارج دے کارروائیاں ہن، ایہناں دے وچ بہت زیادہ کمی آ گئی ہے۔ اک دور، اک ٹائم وچ اسی ویکھیا سی کہ جی پاکستان وچ جیہڑا ہے اوہ اک بہت وڈی ویو آئی سی پاکستان وچ دہشت گردی دی۔ ہن تے اللہ دا شکر ہے، کدے کدے سانوں کوئی خبر سنن نوں ملدی ہے اور اللہ دا کرم ہے کہ ساڈے جیہڑے فورسز نیں، انہاں نے انہاں دی کمر توڑ دتی ہے۔ انہاں نے اتنے زیادہ جیہڑا ہے آپریشنز کیتے گئے نیں کہ انہاں دی جتنی وی قیادت سی، یا تے اوہ ماری گئی یا اوہ فیر افغانستان نس گئی۔ ہن اوتھے بہہ کے جیہڑا ہے جتنا کجھ کر سکدے نیں پاکستان دے خلاف، ظاہری گل ہے، اوہ تے انہاں دی جیہڑا ہے انہاں دا مقصد ہی ہے، انہاں نے پیسے دے کے سارا کجھ کرنا ہوندا تے اوتھے بہہ کے کر رہے نیں۔ اوہ اس واسطے تہانوں ویکھن نوں ملدا ہے کہ جی بڑے کم تعداد وچ ایہہ لوک جیہڑا ہے نوجواناں نوں ورغلاندے نیں اور زیادہ تر سانوں ایہہ نظر آندا ہے جس ٹائم کارروائیاں ہوندیاں نیں، مارے جاندے نیں یا گرفتاری ہوندی، تے اوہدے وچ زیادہ تر جیہڑے استعمال ہوندے نیں اوہ افغانی منڈے استعمال ہوندے نیں، اوتھوں دے نوجوان نسل جیہڑی افغانستان دی ہے، کیونکہ اوہ وچارے اوتھے بیکورڈ نیں۔ انہاں دے جیہڑا طالبان رجیم جنہاں نے اوتھے تے قبضہ کیتا ہویا، اوہ سارے انہاں دے ریسورسز آپ یوز کر رہے ہے۔ اوتھے تہانوں پچھلے دناں تسی ویکھن نوں ملیا ہوئے گا کہ جی پچھلے دناں اک اقوام متحدہ دی رپورٹ آئی جیہدے وچ ایہہ واضح سی کہ اوتھے خواتین دے نال جنسی زیادتی کیتی گئی انہاں طالبان۔ ایہہ کس طرح دے مسلمان نیں؟ ایہہ کیہڑے مسلمان نیں جیہڑے اوتھے خواتین نوں جیہڑا ہے اوہ جنسی زیادتی دا نشانہ بنا رہے نیں؟ انہاں دے جتنے اوتھے ٹی ٹی اے دے جتنے وی یا جتنے افغان طالبان رجیم دے جتنے وی وڈے لوک اوتھے بیٹھے نیں، اوہ ویکھن وچ تاں تہانوں لگدا ہے کہ جی اوہ ملاں نیں، انہاں نے داڑھیاں وی رکھیاں ہوئیاں نیں، انہاں نے اسلام دا لبادہ وی اوڑھیا، لیکن انہاں دے جیہڑے حرکتاں نیں، انہاں دے جیہڑے اعمال نیں، جیہڑے اوہ کر رہے نیں اوتھے، اوہ تے اسلام دے بالکل قریب ہی نہیں، بلکہ دنیا رپورٹ کر رہی ہے کہ جی اوہ تے اللہ رحم کرے، اوہ کم کردے نیں جیہڑے کہ اسلام وچ حرام نیں، اوہ تے انہاں سارے کماں نوں کر رہے نیں۔ اس واسطے کہ تہانوں جتنا وی لوک نظر آندے نیں، جتنے وی خارجی، فتنہ الخوارج دے لوک گرفتار ہوندے نیں، پکڑے جاندے نیں، اوہ نظر آ رہے ہوندے کہ جی اوہ یا تے افغانستان وچ انہاں دی ٹریننگ شاہد ثقلین صاحب، بہت شکریہ تہاڈا تمام تر تفصیلات توں آگاہ کرن دا۔